السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو پاک پنجاب ٹی وی تے میں ہاں تہاڈا میزبان عبدل واحد۔ دوستو سب تو پہلے تسی اپنے چینل نو کرو سبسکرائب تے نال بیل آئیکن کرو اوکے، تاکہ ساڈی ہر آن والی نئی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے، تسی او ویڈیو ویکھ سکو۔ سب تو پہلے اج اسی پراواں دی خدمت وچ اک اثر چوٹی دی ویڈیو لے کے حاضر ہوئے ہاں۔ دوستو منہ دوندی اے تے مالک دا کہنا ہے کہ دو مہینے دی گبن وی ہے۔ دوستو دو مہینے دی گبن ہے، مالک دا کہنا ہے تے کالی سیاہ، ماشاء اللہ کالی سیاہ اکھاں تے کنڈے سنگھ۔ دوستو مالک نے دا 1,20,000 مول کیتا ہے، 1,20,000 جن دے وچوں اپاں پیار محبت کرا لیں گے۔ دوستو دو مہینے دی گبن ہے کی تے کسے میرے دوست نے خریدنی ہوئے، میرا نمبر لگا ہوندا ڈسکرپشن دے وچ، 0304-3099-547۔ دوستو اس نمبر تے اپنی واٹس ایپ تے ایمو بنی ہوندی ہے۔ دوستو تہانوں ساڈی ویڈیو پسند آوے، ساڈی ویڈیو نوں لائک تے شیئر ضرور کرو تے اپنے بہترین جو کمنٹس لے کے بھیجو۔ تے دوستو امید کرنا تہانوں ساڈی اج والی ویڈیو بڑی پسند آئی ہوئے گی۔ تو دوستو انشاءاللہ ملنے ہیں اگلی ویڈیو تے، خدا حافظ۔